یہ دیکھ قصیدہ تھوڑا جا ذکر مصائب تے ممبر کرامت حوالے قصیدے تو میں نے اعلان کرنا ہے انشاءاللہ تا حیات مجلس ہو سکتے تو سفر میں انشاءاللہ جی موقعی چل بات کر دینا انشاءاللہ سردار دانے دے حکمنا سردار دے حکمنا انشاءاللہ سارے زندگی ٹھیک ہے جی ان طبیعت ہوئے تو میں قصیدہ پڑھا حکمت آدھا در حسین بن علی آیت آدھا گھر حسین بن علی حکمت آدھا در حسین بن علی آیت آدھا گھر حسین بن علی بابا جی سمجھا نہیں دعا لینی حسین بن علی آیت آدھا گھر حسین بن علی حکمت آدھا در حسین بن علی آیت آدھا در حسین بن علی بھائی رہو حکمت آدھا در سامنے لگی ہو علی آیت آدھا فیصلہ لازہ کرنا ہے پکھے باندھن حکمت آدھا میں پریشان کوئی نہ اس کی وجہ ساڑھا پہلے نہیں باندھ لیا ذاکرہ کے سیکھتے کدے نہیں فیصلے اتنی گرمی جتنے میں خرچ رکھے پر توڑی دعا نالی دی بامنے اجے بھی تسی گرمی سے انچ رکھو بد مرضی آلے ہو گھر حسین بن علی در حسین بن علی نماز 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 بے شک واجب ہے سیدہ نو بڑی پیاری ہے سائن نو بڑی پیاری ہے لیکن جڑے بندے بندیاں دی گل کر نماز نہ کرنا جڑے بندے آدھے بھائی نماز افضل ہے آل محمد نو جڑے گھٹا کے نماز پڑھتے کل انہاں نماز ڈیگرے نہ بے کردہ نماز سائن بڑی پیاری نماز دی حد تک نہ بے کرینا جڑے بندے آل محمد نو گھٹائیں نماز نو سامنے رکھ کے انہاں پہ دستا تو جو آدھے نماز شاباش انہا ہتھا دی خیر ہوئے کسے کمی نے دبا بسم اللہ کرایا علی علی اللہ نعرہ سجدیاں اندر حسین بن علی گھر حسین بن علی شیر میں اس واسطے قصیدہ شروع کی تھے کہ میں ہون پڑھا ادھر پیچھے بیٹھے سوندر پر لازم اعلان کرا کے چپ کر دی صدقے جاؤں گھر حسین بن علی در حسین بن علی اگے لفظ آمنے کاریگر جڑا مکان بڑا ہوئے ہوئی کاریگر جڑا کپڑے سیل ہوئے جڑے ساؤنڈ پہ چلیں دن یہ بھی اپنے شعبے دے کاریگر جڑے لائف پہ چلیں دن یہ بھی اپنے کام دے کاریگر تسی بھی کاریگر یہ سائیہ تک کام ہے کوئی سننے سے مہر ہوتا ہے کاریگر گمراہ ہوتا مہر بڑا والا کرم لیکن اتھے سکی حسین واسطے میں لفظ کاریگر استعمال کرتا ہے یہ تے جنہیں دنیا بڑے دن مکان کپڑے ایک کاریگر حسین کی وجہ کاریگر آج ساما شاباش نسلہ دی خیر ہوئے سبحان اللہ مہربانی چلو میں ایک شیر پہلے پڑھنے لگا پورا کرنے
اس شیر واسطے میں نے قصیدہ شروع کیتا ہے خبر دے رکھے تے محنت تواڈے سامنے تے اس شیر واسطے یہ نہ پڑھا تے بعد یہ سمجھو میں قصیدہ نہ پڑھا ہر کوئی اندر شیعہ سنیاں دا اتفاق ہونا چاہیے مسلمان اکٹھے ہونے چاہیے یہ سچی بات ہے ہونے چاہیے اللہ اتفاق دے تمام مسلمانوں اس تو بڑی دعا پہ منگتا تمام مسلمانوں تو پہلے انشاءاللہ تمام مومنوں مولا اتفاق دے کٹھی ہوئے نال بھائی چاہنا ہے تمام مسلمان کٹھی ہوئے فرقہ پرستی مک بننے ایک بہنوں جڑا کافر آدھے مک بننے آدھے ایک مشورہ دینا عمل تو کر کہ بعد بھی یہ قتل و غارت یا دہشت گردی ہوئی نا کہ بعد میں مجرم عمل کیڑا آدھ ساوا آگے ہوئے تحریر اور مسجد آگے ہوئے تحریر اور مسجد شکریہ رہبر حسین بنے علی اور بولے جا میں بولنے دا صدقے جاوا بسم اللہ بسم اللہ شکریہ رہبر حسین الحمدللہ مقصد حل ہو گیا ایک قصیدہ اچھا جی سارے نہ دے دے جڑے چپ کر گئے ہو زور تو آنا نہیں لگنا بسم اللہ کرا اتفاق ہو ویسی تمام مسلمان اکٹھے ہو ویسا عمل کڑا کرنا پوسی آگے ہوئے تحریر اور مسجد شکریہ رہبر حسین بنے علی سبحان سبحان حیدری تو ابھی کیا ذکر دے کیا بات ذکر دے وارثاں دی کیا بات مولا دے اللہ داران دی کیا بات بابا جی ناراض نہ ہوتی تھے کیا بندے پیچھے بھی تو بیٹھے ہوئے چلو میں زیارت ہی کرتا رہا سا لو جی اجازت ہے سرکار بزرگان دی اللہ بسم اللہ ریشہ جی اجازت ہے کچھ سلوات کرو تو میں کچھ دے قصیدہ
ए हारे जमाना जमाना अली दा है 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 हारे जमाना अली दा खुदा दा कुरान खुदा दा कुरान तराना अली दा है हारे शाबाश जिंदगी बाकी मुलाकात फज़ाइल काफी फज़ाइल जितना पढ़िए दाद जितनी दहिए नारे जितने मारिए सवाब जरूर है जिहड़ियां जीगर दियां लुटियां सैनियां उन्होंने हसरत दे रहा है करना दुखों की कहानी जो है जिन्हें पानी पानी कह रहा दुखों की कहानी सुनो क्या क्या दुखों की कहानी सुनो दुखों की कहानी सुनो दो हर बहन ते फिरा छोड़ के मदीना आए करबला कहानी सुनो दो हर बहन ते फिरा छोड़ के मदीना आए करबला दुखों की कहानी सुनो बाबा जी का हुक्म जेड़े मुसाहिब दा जेड़े बयान दा छोड़ के मदीना आए करबला दुखों की कहानी सुनो मैं सब के जाऊं छोड़ के मदीना बड़ा पिया कोई मस्तूर जे मरवले भावे होवे कई शहजादी उनको कफन पवेंदे ना पेके घर जाए रसम है खोलद में सर्वसदार बिस्मिल्लाह करा उनको कफन पवेंदे पेके घर जाए रसम है खोलद कितने सैयद हो माफी मांगते याद पिया गई गुरबत ओ सैयदा दे भी मर गई है ज़हरा दी उनको कफन सजाद भवा नहीं सजिया वा किस्मत याद मैं सदके जावा अल्हम्दुलिल्लाह जमीन ते बहके रोने वाले एक दुआ मंगदा मजलिस कबूलियत दी जाए आमीन आखी दुआ मंगदा कायनात च कोई ओ जई बहन ना होवे जिदे कोल फिरा कोई ना हो
फिरा भावे नाराज होए भैन मरोने लोगन वादा इंतजार करना है कफन मैं देना जनाजा मैं जाना आवे खुनिया फिरावा दी भैन को बचबे वारस 18 फिरावा दी भैन शाह बचबे वारस फिरा दी आई सजाद कफन दे आदा यम्मा मनु शाह बखा शाला मसला रहे भाई अल्हम्दुलिल्लाह मैं लग मारिया मैं सदके जावा मना खाने सोना जुमला खेले आज नरमाने से गल रहे जिदा फिरा कोई नहीं उन घर जाके मारिया ने जेडी 18 फिरावा दी बहन आई उन छतरी शहरा च मरे जरा सोनी आएगी दियाई लफज तब्दील कर गया जिदा फिरा कोई नहीं उन धिया दे सामने मारिया ने ओ जेडी 18 फिरावा दी बहन आई उन भरजाइया दे सामने मरे दिया ये बास वेखिया अकबर दी मां झड़ पई
عباس دے لہاڑ دے صدر مومنین تشریف رکھو جناب کے سامنے تقریر مرشد زدماء سید عمران حیدر شرائع صاحب اور با جناب ذاکر سید فراست بادشاہ صاحب، دو بہت ہی عظیم شخصیات انتہائی واجب احترام سیدزادے ممبر تے تشریف فرمائیں، اپنے وقت ڈپٹی شکیر ادا کر سن دیگر ہو گئی ہے ذاکرین خدمت جدیلے اجے کافی سارے مہمان پڑھنے والے موجود ہیں، بس تھوڑا تھوڑا وقت دربار حسین جہاز لوان تاکہ مجلس پاک دا اختتام بار وقت ہو جائے۔ چھویں امام بادشاہ شہنشاہ صادق امام دی شہادت سلسلے چ مجلس پاک ہے، شہادت پاک آخری ذاکر پڑھ سی، تبوت پاک برآمد ہو سی اور ماتمداری ہو سی۔ پاک خاندان دی جل آبادی کیتے مل کے بلند صلوات۔ خوشنودی امام زمانہ بلند تر صلوات۔ دعا برائے ظہور حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلوات علیہ وعلا آبائہ فی حال سات و فی کل سات من سات لیل و نہار ولیم و حافظہ و قیدم و ناصرہ و دلیلم و آئینہ حتی تسکنہ و ارزقتون و تمتعو فی حال تغیرہ یا رب محمد و آل محمد صلی اللہ محمد و آل محمد یا اللہ یا محمد یا علیو یا سیدت النساء العالمین یا حسنو یا حسینو یا صحیب الاسر والزمان ادرکنی ولا تحرکنی اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد۔ میرا مالک وارث پاک دے پاک زوری تاجیل فرما، حسن گنہگاران دے شمار امام علیہ السلام دے مخلصین ناصرین منتظرین اور ریت فرما۔ میرا مالک ہوئے جلدی آوے مدینہ ایک ویری وط آباد ہو ونجے بہین علی اکبر دی بھراد سرت سیرے ویکھے جتنے آئے بیٹھو مقصد مکانے مقصد جو ہے سیدادے صفحے عذاب چاہیے انہوں نے راضی کرن واسطے کوئی ایک میل تو آئے کوئی دو میل تو سارے گرد نواد مجمع سرگود دی دھرتی مان کے والا اس تعالیٰ خوش نصیب ہو جنہیں محمدیاں زخمی دیاں توڑیوں مہمان ہیں انہوں راضی کرن دی خاطر بس سارے جمعے ہیں عزت علیہ جمع اس واسطے ہوئے ہیں جو رسول دی زخمی دی راضی ہو ونجے رونی اکھنال دعا منگو ساڑھے وارث زوری تاجیل ہوئے ہر بغیرت کو لو پچھے جنہ علی دیاں دیاں رولائیاں جو میریاں دادیاں دا جرم کیڑا ہا عزت علی لوگوں حسین دے سونے پتر وگھر بسے شریفوں زیادہ طویل مجلس نہیں بس حاضری خاطر حاضری خدمت بہت سونا پتر آئی حسین دلی اکبر بسم اللہ کرام بھائی ناظم حسین استاد دی جا بجا بابا سید ضمیر شراز صاحب قبلہ موجود ہیں میں اکھے مالک صحت و سلامتی عطا فرماوے مالک انہوں نے بیٹن صحت کلی عطا فرماوے بزرگ مدا بابا سید ناصر حسین شاہ منگوالا لے قبلہ قاضمی سرکار اور بابا سید علمدار حسین شاہ بابا جی اور اندھے بھائی سید ناصر حسین شاہ مالک تمام دے درجات بلند فرماوے بابا جی میں اکھے بہت سونا پتر آئی حسین دلی اکبر عزت علی لوگوں حسین دے جوان پتر بابے دے قدمہ دے ہاتھ لائز ترو کے یاد بابا میں تیرا جوان پترہ مشورہ کرنا آیا جڑا مالی باغ لا
بسم اللہ کرو سونی آئے کی خلوص علی آئے تیری میری بخشے دا ذریعہ بن دیئے جڑا مالی بابا باغ لاوے اے دساؤ ان سارے بوٹے پھل دنی ہے کوئی نہ حسین غریب راجر نہیں کرو کیا دے اکبر کہیں ایسے پودے ہوندے جڑے نہیں بھی پھل دے آئے میرے اللہ عزت والے لوگوں باپ جے قدمہ تے ہاتھ لا کے اکبر آدھے بابا اے دسا وطنہ غریب مالیاں دی کیویں نبدی ہے آئے بسم اللہ کرو کیویں نبدی ہے انہاں غریب مالیاں دی اس ویلے حسین رو کے بچڑے دی لاندی مس جاؤں کے آدھے جیویں نبنے ان نبھا چھوڑے نے بسم اللہ کرو انشاءاللہ وین توڑے قبول ہوئے علی دیاں دیا راضی ہوئے جیویں نبنے ان نبھا چھوڑے نے سیدہ دے بابا وط منت لا مینو موت دی اجازت دے سیدہ دے آج کوئی تیرا ہی اکبر ہویا میں پوچھا آج تو میدان کیویں ٹرینا میں آکھے بہت سونا پتر آئی حسین دلی اکبر جیڑا سونا آئی نا جیڑا مسلمانہ زین تو اوکھا لائے جیڑا اوکھا لتھے نا ایڈا بڑھلا پیو جوان پتر دی لاش تے بہت اوکھا ہے اور جی یہ لفظ کھا گئے ساکی محمد آئی حسین دا تسا بچڑا علی اکبر میں جے آدھرنا لوگ آدھے یوسف دے نال مثال اکبر دی چاہ دیں دے ان انسان یوسف قرآن دی ایک آیت علی اکبر کل قرآن ہے اور شاہ چکن لگئے پھل برچی دا تھائے کل مرسل حیران ہے اور شبیر کو ملک الموت نے آکھے آترے پتر دا ورمان ہے بسم اللہ کرو سونی توجہ کی تینے علی اکبر دے ایک وال دی قیمت کوئی پوچھے آوان لیلہ تم وہ پاک پسینہ علی اکبر دا آئی مانگا کل نبیاں تم علی اکبر دے آئے وہ میت تے کھڑ کے بی بی پوچھے آجی دکھیا تم کیڑی گالا میں کٹھے ہوئے پتر دا موجو مڑائے میں نے پوچھ دے آم دی ماں بسم اللہ کرو بی بی آدھی ہے میں 18 سال پلے دی رہی بسم اللہ کرو آم دی ماں پلے دی رہی ہے عزت والے لوگوں میں نے ماں کو لو پوچھ دے جو میں پتر میں خد لواں پتر عزت والے لوگوں شہزادہ ہے میدان سونی جنگ کیتی ہے نظال میٹنگ کیتی ہے ساکی علی ہے ساکی محمد ہے انہیں نہیں لاندا دھوکے نہ لاؤ ظالم سامنے آئیں آدھیں علی اکبر او ساکی محمد سونے محمد شکل آلا تو جنگ ود لڑ دیں پچھے دیکھ پھوکیاں تے ماں دے خیمانو بھا لگ گئی ہے علی اکبر موڑ کے ڈٹھا یادنا آئے اممہ آلیا عزت تارے لوگو ظالم اے جے آجر رسالت دیتا ہے ہم شکل محمد زین تو زمین دے آئے اکل مار گیا دے بابا کبر دا جیگڑی ظلام میں لاندہ بیاں سیادہ دے اکبرہ او بالا نتھی میں میری دید مک گئی میں بھی آندہ بیاں اللہ گوائے حسین جھن دے آئے ودیا علی کر کے اٹھ دے آئے اللہ گوائے وارث تو جھن دیا میری سین خیمہ دے دارت دٹھایا رونی ہے تے رو رو کے پیادی ہے بھاوے آخا لتھیں اور کچھ بال قبر پیار رول گئی بیچا اور سارا دے تے گوں والا والا حقلا آئے اور دیندہ ہے اور چوما ہاتھ عباس لے جا کے رو کے میری سینہ دیئے نہیں ٹور سنگدہ اور جھن جھن ویندے ایسو ہاتھ وچ کھادا سگرا دے دکھ یاد کریں دے آئے وہ رو پوندے اور تیری پالن والی ماں دے اللہ گائے حسین جھن دے اٹھی دے علی اکبر دلائی تے پہنچے نا علی اکبر سلام دے بعد پوچھتا ہے بابا اللہ دے میاں تے دسا زین تو میں جھڑیا داڑی تے داڑی خاک کیوں ہے اس ویلے حسین آدھے اکبر تو ایک باری جھڑیا ہے میں کئی بار جھڑیا اس ویلے حسین رنن تے رو رو کے پیا دین با آخا آیا اور دن اللہ
سلطان سید رنائت رو رو کے پیا دینا میرے نال اللہ او میں کو کچھ نہیں دسدا کر پیو تے احسان کیڑا احسان تیری لاش کو خیمے صدر مومنی جناب سامنے پھر مرشد جناب ذاکر سید فراز تباشا صاحب انہوں نے بعد جناب خان عقیل عباس خان ممبر کے تشریف فرمان کافی سارے مہربان چار سادات اقوام ممبر کے موجود ہیں خطاب فرمائسن سید محمد عباس طیب موجود ہیں خطاب فرمائسن پیرو مرشد آغا سید مظہر علی شراج صاحب تشریف لیوانا رہے انشاءاللہ آخر تے خطاب فرمائسن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری پاک سیدہ ذات بلند تر صلوات صدا و رشد رہو سوائے میں حسین دے کوئی دکھ تکلیف نہ رکھو میرے واجب الاحترام دی صفحہ ادا بھی چھئی چودہ دا رحیم کریم خالق اپنے دربار اس قبول و منظور فرمائیں توڑا تمام زن و مردہ اس مقدس مقام تے چل کے آیا چودہ دا رحیم کریم خالق اپنے دربار اس قبول و منظور فرمائیں ساڑھے بار میں حادی حجت القیم ظہوری تعدیل دعا دی قبولیت واسطے بلند تر صلوات جتنا بھائی وقت دیتے اتنا ہی پڑھنے 2 منٹ دی تمہید 1 یا 2 منٹ اسکلان دا وسطہ زہیر نامی ایک نوکر ہے بادشاہ سجادہ ہر سال مدینے آیا ترن لگیا پوچھیا مولا کچھ منگو میں دیواں دعا دے کے تر ونیا بابا جی توجہ میرے علی پاس کر سو دعا بھی کر سو توجہ بھی کر سو ہر سال دعا دے کے تر ونیا 60 ہجری مدینے آئے 7 دن رہے جدن ٹرن لگ گئے امام فرمائے زہیر 3 دن ہور رکمن 3 دن ہور رک گیا 10 دن جدن ٹرن لگ گئے امام اس دن نال مدینے تو بہر ٹرن ایک گھوڑے تے بیٹھے